22واں پارہ سورۃ السبا آیت نمبر 14۔ اللہ کریم نے فرمایا فلما قضینا علیہ الموت ما دلہم علی موتہ الا دابۃ الارض۔ اللہ کریم دے پیغمبر سلیمان علیہ السلام جنات دے کولوں اللہ دے گھر دی تعمیر پہ کرواندے، اجے تائیں اللہ دے گھر دی تعمیر مکمل نہیں ہوئی کہ اللہ دی ذات دی طرفوں سلیمان پیغمبر دے اتے موت دا وقت آ گیا۔ سلیمان علیہ السلام نے جنات نو اللہ دے گھر دی تعمیر وچ لگوا دیتا تے خود عبادت خانے دے اندر عبادت دی غرض واسطے داخل ہوئے۔ حضرت سلیمان علیہ السلام دے کولوں لاٹھی ہے، اپنی لاٹھی نو اپنی ٹھوڑی مبارک دے تلے رکھیا، کھلوتے ہی جے حضرت اسرائیل علیہ السلام آ گئے، اللہ دے پیغمبر دی روح مبارک نو جسد انسری مبارک وچوں نکال کے جنت دے اعلی مقام دی طرف چل بسے۔ اللہ تعالیٰ دا قرآن آخدا ہے فلما قضینا علیہ الموت، جڑے ویلے اسا مقرر کی حضرت سلیمان پیغمبر دے اتے موت نو، علامہ سید محمود آلوسی رحمت اللہ تعالی علیہ فرماندے نا فلما قضینا اے اوقعنا علی سلیمان الموت حاکمین بہ علیہ، کہ جڑے ویلے اساں فیصلے اپنے فیصلے دے مطابق سلیمان پیغمبر دے اتے موت واقعہ کر دیتی، اللہ دے نبی جڑے ویلے دنیا تو رخصت ہو گئے، جستے عنصری مبارک دے وچوں روح مبارک نکال لئی گئی، تا اللہ تعالیٰ دا قرآن آخدا ہے ما دلہم علی موتہ الا دابۃ الارض، نہ خبر دتی انہاں نو، ہم ضمیر دا مرجے یت جناتنا، کہ نہ خبر دتی انہاں جنات نو، یا ہم ضمیر دا مرجے آل داؤد اور جنات وغیرہ نا۔ اللہ تعالیٰ دی ذات نے فرمایا ما دلہم، نہ خبر دتی انہاں جنات نو، آل داؤد نو، انساناں نو، علی موتہ حضرت سلیمان پیغمبر دی موت دے اتے الا دابۃ الارض، مگر زمین دے کیڑے نے، تاکلو من ساعتہ، جڑا کھاندا رہیا حضرت سلیمان پیغمبر دی لاٹھی نو، عصا نو، اندروں حضرت سلیمان علیہ السلام کھلوتے ہوئے نا، روح مبارک جڑی نکل گئی ہے، کافی عرصے تک اللہ دے پیغمبر سلیمان علیہ السلام اسی حالت دے اندر کھلوتے رہے، جنات کم کر دے رہے، جنات نو کوئی خبر کوئی نہیں، آل داؤد نو کوئی خبر کوئی نہیں، اس وقت دے جڑے اتھے موجود انسان ہیں انہاں نو کوئی خبر کوئی نہیں کہ اللہ دے پاک نبی دی تے روح مبارک جڑی ہے وہ جسد انسری مبارک وچوں نکل گئی ہے۔ حضرت داؤد علیہ السلام دے لخت جگر کھلوتے ہوئے روح مبارک نہیں ہے، اللہ دے پیغمبر دی موت دی کسے نو خبر کوئی نہ ہوئی، اللہ نے دیمک دے کیڑے نو حکم دیتا، اس نے حضرت سلیمان دے عصا نو کھاونا شروع کر دیتا،
کافی عرصے تو بعد جڑے ویلے عصا جڑا ہویا کھوکھلا ہویا حضرت سلیمان پیغمبر دے بوجھ نو برداشت نہیں کر سگیا اندرو چونکہ کھوکھلا ہو گیا یو عصا اللہ فرمانے نا فلما خرّا تبینت الجن پھر جڑے ویلے حضرت سلیمان گر پے اللہ دے نبی کیا ہو گئے گر پے معلوم ہویا پہلا مسئلہ اللہ دے نبی دے واسطے موت دا لفظ استعمال کرنا گستاخی نہیں ہے نمبر 2 اللہ کریم دے پیغمبر خود لاٹھی دے سہارے دے نال موت تو بعد کھڑے نا جڑا خود دوسریاں دے سہاریاں دا محتاج ہوئے وہ مشکل کشا نہیں ہو سکدا اللہ دے جتنے بھی پیغمبر آئے نا سوائے سیدنا عیسیٰ علیہ السلام دے سارے موت دا جام پی کے دنیا تو چلے گئے نا اللہ تعالیٰ دی ذات نے انہاں دے واسطے جڑا دنیا دے اندر وقت رکھے آئی اپنا وقت گزار کے دنیا تو رخصت ہو گئے نا عالم ارواح دے اندر عالم علیین دے اندر اللہ تبارک و تعالیٰ دی ذات دے نبیاں نے ٹھکانہ پکڑے ظاہر بات ہے جڑے ویلے اللہ دے نبیاں دے اتے موت آئی ہے موت تو بعد انہاں دے ساتھیاں نے انہاں نو غسل بھی دتا کفن بھی دتا قبر مبارکہ وچ بھی اتاریا جڑا خود غسل دا محتاج ہوے جڑا خود کفن دا محتاج ہوے جڑا خود قبر وچ اترن دا محتاج ہوے او مشکل کشا نہیں ہو سکدا اللہ کریم فرمانے نا فلما خرّا جڑے ویلے گر پے سلیمان علیہ السلام اللہ تعالیٰ دی ذات نے فرمایا تبینت الجن تب معلوم ہویا جنانو اللہ کانو یعلمون الغیب ایک کاش جان دے ہوندے غیب نو تما لبسو فی العذاب المہین اتنی تکلیف دے اندر کدی بھی نہ راندے معلوم ہویا اللہ دے پیغمبر بھی عالم الغیب نہیں ہیں جنات بھی عالم الغیب نہیں ہیں عالم الغیب ذات ہے تو صرف اللہ پاک دی ذات ہے اللہ تو علاوہ کوئی عالم الغیب کوئی نہیں اللہ تو علاوہ کوئی عالم الغیب کوئی نہیں